اج مدتاں تو بعد تے یار دے نال ملاقات ہوئی۔ حضرت سیدنا بلال حبشی رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے اج او ویلا آ گیا ہے جدوں یار دی یار دے نال ملاقات ہوے گی تے منظر کی ہوے گا کہ وچ قبر دے او سونا جد آ قدم ٹکاوے۔ بابا سے بلند کہہ دینا سبحان اللہ۔ وچ قبر دے او سونا جد آ قدم ٹکاوے، وچ قبر دے او سونا جد آ قدم ٹکاوے۔ پھر ہوے گا کہ آپ فرماتے ہیں جدو میرے آقا علیہ الصلوۃ والسلام مدینے دے لجپال کونین دے والی امام الانبیاء تاجدار بطحا صلی اللہ تعالی علیہ وسلم جدو میری قبر دے اندر تشریف لے کے آن گے آپ فرماتے ہیں ہوے گا کہ قدماں چڈگ پواں میں منظر عجیب ہووے، قدماں چڈگ پواں منظر عجیب ہووے۔ اس واسطے میں ساریاں نو دعوت دینا وا منگو دعاواں شالا اجدا نصیب ہو، منگو دعاواں شالا اجدا نصیب ہووے، منگو دعاواں شالا اجدا نصیب ہووے۔ جدوں آوے موت سانو سونا قریب ہووے۔ کوئی گڈیاں دے واسطے دعاواں منگدا ہے، کوئی تیاں تے پتراں دے واسطے دعاواں منگدا ہے، کوئی دنیا داری دے واسطے دعاواں منگدا ہے، کوئی مال و دولت دے واسطے دعاواں منگدا ہے، کوئی عزت تے آبرو دے واسطے دعاواں منگدا ہے۔ اسی انہاں چیزاں دے واسطے نہیں، اسی کس چیز دی دعا منگنے ہاں؟ جدوں آوے موت سانو سونا قریب ہووے، جدوں موت سانو سونا قریب ہووے، جدوں آوے موت۔ بڑی مہربانی بابا سے بلند محبت دے نال پڑھ لو، جدوں آوے موت سانو، جنہ جنہ دے دل دیے مرضی ہے، کل نفس ذائقۃ الموت، ہر نفس نے موت دا ذائقہ چکھنا ہے، اس گل تو کسی نے بھی بچنا نہیں، ہر بندے نے موت دے منہ اندر جانا ہے، ہر بندے دے نفس نو موت ہونی ہے، لیکن اس موت دا کتنا مزہ ہوئے گا جدو ملک الموت روح قبض کردہ ہوئے، سامنے مصطفیٰ دا دیدار ہو جاوے۔ ہر بندے نے ڈر جانا ہے، اس واسطے اللہ دے حضور یہ ہوئی دعا منگنے آ، جدوں آوے موت سانو سونا قریب ہووے، منگو دعاواں شالا اجدا۔ اس واسطے اہل سنت و جماعت دا عقیدہ ایسا عقیدہ اللہ تبارک و تعالیٰ نے سانو عطا فرمایا ہے۔ جدو ماہ ربیع النور شریف دا مہینہ تشریف لے کے آندا ہے، اسی آقا علیہ الصلوۃ والسلام دی آمد دیاں خوشیاں کرن لگ پینے ہاں، اسی نبی پاک علیہ الصلوۃ والسلام دی آمد دا جشن منان لگ جانے ہاں۔ کئیاں گھراں دے اندر سوگ پہ جاتا ہے، کئیاں نوں اس گل دی بڑی ٹینشن لگ جاندی ہے، اگے ویکھو نہ سنیاں دے مولویاں نے کھان دا ٹگ بنایا، نہ چلیا اسی کھان دا ٹگ نہیں بنایا، اے تے ماہ ربیع النور اسی تے پورا سال سرکار دا صدقہ کھانے۔ اے نہیں کہ صرف ماہ ربیع النور شریف دے اندر نہ پورا سال سرکار دا صدقہ کھانے ہاں، اور اللہ دیاں کرم نوازیاں نے، اے مالک دیاں شاناں نے، انہیں سانو عطا کیتا ہے، ساڈے حصے سرکار دی محبت آ گئی، ساڈے حصے سرکار دا پیار آ گیا، ساڈے حصے نبی دا عشق آ گیا، ساڈے حصے نبی دی محبت آ گئی۔ کیویں نہ ہوندی؟ اے ہوئی عمل میرے نبی دے یاراں نے کیتا ہے، جڑا عمل اہل سنت و جماعت کر دی۔
میرے آقا علیہ الصلوۃ والسلام دے صحابہ نے کام کیتا ہے سرکار دے نال محبت کیتی تسی ایتھے بیٹھ کے کی کر رہے ہو سرکار دا ذکر بھی کر رہے ہو تے سرکار دے نال محبت بھی کر رہے ہو محبت ایسی تے ذکر کر رہے ہو نا اگر محبت نہ ہوتی تے ذکر کادا پھر میں دساں کہ صحابہ محبت کیتی کہ انج اسی تے پھر دنیا داری دیاں گلاں کردے ہیں نا وچ تے صحابہ محبت بھلا کیویں کیتی اگر کہو سبحان اللہ تے دساں بارگاہ رسالت اندر امام الانبیاء تاجدار بطحا صلی اللہ تعالی علیہ وسلم جس وقت تشریف فرما ہوندے نے سامنے میرے آقا دے یار بیٹھے ہوندے نے اور کیویں بیندے نے بڑے دوزانو ہو کے ادب دے نال محبت دے نال پیار دے نال بلکہ صحابہ دا عقیدہ ہے اس طریقے دے نال سرکار دی بارگاہ دے اندر بیندے نے کہ میں کو جی اچھی نہیں گئی سبحان اللہ انج دی سبحان اللہ کہ وہ دانا بن جائے پنجابی دے اندر دانا بن دیتا دانا بن دیو کری سبحان اللہ کہہ کے نالے سرکار دی بارگاہ دے اندر بیندے نے نالے سرکار دا دیدار کردے نے تے نالے آندے نے میں کو جی اوے میرا دل پر سونا اگو پراٹھ بابا مہر ویکھن دے ادھر ہو جا بابا مہر آندا قاری صاحب ساڈے ال کوئی جے پڑھیا جے دھیان کرن بابا مہر میں کو جی اوے میرا دل پر سونا اوے میں کی کنے سنو او با بیڑے میرے وڑدا نہیں تے میں لکھ وسیلے گن پلے میں کی کن یار منا فکر او ہمیں سارا سی میرا کامل باہو رو دیا نا مر جا نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ رسالت نعرہ حیدری علماء اہل سنت علماء اہل سنت میرے آقا علیہ الصلوۃ والسلام کے نال پیار کردے نے محبت کردے نے تے ادب صحابہ تو کے ادب کوئی نہیں جی کہہ دو سبحان اللہ بارگاہ رسالت کے اندر انہیں بیندے نے کہ پھر دنیا داری دی خبر کوئی نہیں ساڈا تے دھیان نماز دے وچ وی انج نہیں دا اسی تے نماز دے وچ وی کھلونے تے دنیا داری دیاں گلاں ساڈے ذہن چوں نہیں جاندی اگر سرکار دے نال محبت کرن دا طریقہ سیکھنا تے میرے نبی دے یاراں کولوں سیکھ سبحان اللہ تے اساں اہل سنت و جماعت نے انہاں کولوں طریقہ سیکھیا سبحان اللہ سرکار دے یاراں نے سرکار دے نال محبت کیتی صحابہ کرام رضوان اللہ علیہم اجمعین نے میرے آقا دے نال پیار کیتا محبت کیتی سرکار دا ذکر کیتا سرکار دی آمد دی خوشی کیتی اسی بھی کرتے اور اللہ دے فضل و کرم دے نال قیامت تک کردے رہاں جنہیں دیر تک ساماں وچ سا رہے گا سرکار دے گیت گاندے ہی رہاں کیوں کہ ساڈا اے ایمان ہے ساڈا اے عقیدہ ہے یقین ہے توجہ کریا جی کہ ساڈے جسم دے اندر جیڑی جان ہے نا اے بھی میرے مصطفیٰ دے صدقے دے نال اور میرا
نبی ساڑیاں جانا دا مالک ہے. میرا نبی کی ہے؟ بولو تو صحیح ہے. میرا نبی ساڑیاں جانا دا مالک ہے. اسے جان دا کی کرنا ہے جڑی مصطفیٰ دے کم نہ سرکار دا ذکر نہ کرے. ایسے وجود دا کی کرنا ہے، ایسی زبان دا کی کرنا ہے جڑی کریم آقا صلی اللہ تعالی علیہ وسلم دا ذکر نہ کرے. سیدنا ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ جس وقت غار دے اندر میرے آقا علیہ الصلوۃ والسلام نے نال نے تے بڑا مشہور واقعہ تسی سنیا ہے. ایک دن اما عائشہ صدیقہ سلام اللہ علیہ عرض کر دیا نے یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم فدا قوم کا بھی ماں باپ قربان کملی والیا آسمانہ دے جنہیں ستارے نے انہیں نیکیاں کسے دیاں ہیں. کتنا سونا سوال کیتا مومنہ دی ماں نے، کتنا سونا سوال کیتا. آسمانہ دے کنے تارے نے؟ سائنسدان بڑے ترقی کر گئے نے پر کوئی سائنسدان یہ نہیں گن سکیا کہ آسمانہ دے ستارے کنے نے. مومنہ دی ماں کا عقیدہ سی میرے تے ساری سائنس جا کے رک جاندی ہے، میرا نبی ادوں بھی اگا جانا. اس واسطے سوال کیتا کہ حضور آسمانہ دے جڑے ستارے نے انہاں نیکیاں کسے دیاں ہیں؟ میرے نبی نے فرمایا ہاں. پتہ لگا ایک تے مومنہ دی ماں دا عقیدہ ہے کہ میرا نبی جاندا ہے. تے دوجی گل ہے کہ آسمانہ دے جننے ستارے نے میرے نبی نو اے بھی پتہ ہے تے انہاں دے برابر جنیاں نیکیاں نے میرے نبی نو اے بھی پتہ ہے. یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم فدا قومی و ابی ماں باپ قربان کملی والے آسمانہ دے جننے ستارے نے انہاں نیکیاں کدیاں نے؟ میرے نبی نے فرمایا میں جاننا میں انہاں نیکیاں کدیاں نے. حضور صلی اللہ علیہ وسلم انہاں نیکیاں کدیاں نے؟ فرمایا آسمانہ دے جننے ستارے نے انہاں نیکیاں میرے عمر فاروق دیاں نے، میرے فاروق اعظم دیاں انہاں نیکیاں نے. آسمانہ دے جننے ستارے نے انہاں نیکیاں میرے فاروق دیاں نے. ام المومنین اما عائشہ صدیقہ سلام اللہ علیہا آپ دے چہرے دے اوتے پریشانی آ گئی ہے، آپ خاموش ہو گئے نے. کونین دے والی امام الانبیاء تاجدار وطہا صلی اللہ تعالی علیہ وسلم نے فرمایا عائشہ گل پوچھ کے چپ کر گئی ہے، میں بھی جاننا وا تو کی پوچھنا چاہنی ہے. حضور پھر جو میں پوچھنا چاہنی ہوں وہ دس دیو. فرمایا عمر دیاں ساری عمر دیاں نیکیاں ایک پاسے تیرے باپ ابو بکر صدیق دی غار والی نیکی ساریاں تو افضل ہے. عمر فاروق دیاں ساری زندگی دیاں نیکیاں ایک پاسے تے ابو بکر صدیق دی غار والی نیکی او ساریاں نیکیاں تو افضل ہے، ساریاں نیکیاں تو اعلی ہے، ساریاں نیکیاں تو بھاری ہے. ہن پوچھو انہاں مولویاں دے کولو ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ نے غار دے اندر بیٹھ کے کی کیتا ہے؟ آپ نے غار دے اندر بیٹھ کے کیڑیاں نمازاں پڑھیاں نے؟ آپ نے غار دے اندر بیٹھ کے کیڑیاں زکاتاں ادا کیتیاں نے؟ کیڑے حج کیتے نے؟ کیڑے صدقہ فطر ادا کیتے نے؟ کیڑے کسے بیوہ دے سر دے اتے ہاتھ رکھے نے؟ کوئی بھی ایسا عمل نہیں کیتا. پھر کیڑا عمل ہے جدی وجہ دے نال ابو بکر صدیق نو اے مقام مل گیا، اے شان مل گئی، اے عظمت مل گئی؟ تے جدوں پوچھیا ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ دے کولو کہ حضور دسو وجہ کی ہے؟ اللہ تبارک و تعالی نے بڑی شان عطا فرمائی ہے. امام الانبیاء دی نظر دے اندر بڑا مقام ہے. افضل البشر بعد الانبیاء حضرت سیدنا صدیق اکبر رضی اللہ تعالی عنہ تہاڈا مقام ہے. حضور وجہ کی ہے؟ انہاں شاناں کتھوں مل گئیاں؟ انہاں مقام کیویں مل گیا؟ غار دے اندر تسی کی کردے رہے ہو؟ آپ نے فرمایا میں غار دے اندر کوئی بھی عمل نہیں کیتا، ہاں ایک عمل ضرور کیتا ہے. حضور کیڑا عمل ہے؟ فرمایا میں اپنی گودی وچ لٹا کے ودوہا دا چہرہ ویکھیا. اپنی گودی دے اندر لٹا کے کی کیتا ہے؟ اچھی کہہ دیو نا. میں اپنی گودی وچ لٹا کے تے سرکار دی زیارت کیتی ہے. نقشہ کھچتی ہے جی ابو بکر صدیق نے زیارت کی. ساڈے تے پیر آ کے بہ جان نہ لے بھی بابے گل میری دھیان نہ سنیا جی تے ساڈیاں اپنیاں اسی تو گد لڑ پینے اور واری کر رہے ادھر تو اوپر لے آیا تو پا کے دتا ہے. یہ بھی نہیں پتا کرما والے پیر بیٹھے ٹینشن ہی کوئی نہیں. ابو بکر صدیق نے گودی وچ لٹایا نا، سب تو پہلا پیر بھی میرا کملی والا تے سب تو پہلا مرید بھی ابو بکر صدیق. سبحان اللہ. اچھی کہہ دو نا سبحان اللہ. سبحان اللہ. میں سارے پیر، مینوں سارے پیراں دے نام آؤندے.
ٹینشن نہیں لینی، پیراں دے منن والے ہیں، پیراں دے منن والے ہیں۔ گل وال وال کے بابے مہر لے کے آنا، بابے مہر آخیا 8 دن ہو گئے نے پکی کردا مینوں روز، قاری صاحب انج کریا جی، قاری صاحب انج کریا جی۔ میں آخیا چل انج ہی کراں گا جویں تو آکھے۔ میں کہ چل اسی ادھر بھی کر دیں گے، یہ بھی گھر پیراں والا نہیں وہ آپ بایا میں نظر نہیں لگتی۔ تھی کیا آخو گے بابے مہر کا قاری صاحب نہ پیار ہی بڑا، پیار تو واقعی میرے نال ہے، سارے مینوں چھڈ گئے نے، مہر نہیں چھڈے، نہیں چھڈے گا مینوں اللہ دے فضل و کرم۔ بابا مہر دین میرے پیراں دا نام پیر مہر علی شاہ۔ جدوں میں بابے مہر نوں ویندا نا تے مینوں اپنے پیراں دا شعر یاد آ جائے۔ اس واسطے بابے نال میرا پیار ہے، محبت ہے۔ اللہ تعالیٰ بابے نو سلامت رکھے، دی آل نو سلامت رکھے، دی اولاد نو سلامت رکھے۔ گرامی قدر حضرات، سیدنا ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ دی بات کر رہے ہیں یار، ذرا عالم تصورات دے اندر جا کے اسی تے انہاں دی جتیاں دی جتھے صحابہ کرام رضوان اللہ علیہم اجمعین دے گھوڑیاں نے پیشاب کیتا، جیڑی سواری تے میرے آقا دے یار سوار ہوئے نے تے انہاں سواریاں جتھے پیشاب کیتا، اسی اس جگہ دا بھی مقابلہ نہیں کر سکتے۔ توجہ ہے میرے بات، گل میں وڈی کیتی سبحان اللہ، تساں نے کی آکھی؟ صحابیت دا جڑا مقام ہے نا، یہ کوئی معمولی جی بات نہیں۔ انشاءاللہ تعالی اے جڑے ربیع النور دے پروگرام نے نا، اس دے اندر میں مختلف میرے موضوع ہون گے۔ اس دفعہ میں نے کوشش کرنی ہے میں میلاد گھٹ پڑھاں تے اہل بیت دی تے صحابہ دی محبت چوکھی پڑھاں، میں کوشش کرنی انشاءاللہ تعالی۔ اسی اس جگہ دا بھی مقابلہ نہیں کر سکتے جس تھان دا جتھے میرے آقا دے یاراں دے گھوڑیاں نے پیشاب کیتا۔ عالم تصورات اندر جا کے ذرا دیکھو، سوچو تو کیسا منظر ہوئے گا جب گود ابو بکر صدیق دی ہوئے گی تو رخ انور کونین دے والد ہوئے گا۔ میرے آقا علیہ الصلوۃ والسلام کو گود۔ اچھا تواڈے جو حاجی بیٹھا ہے جنہیں عمرہ کیتا یا حج کیتا ہے، ماشاءاللہ بابا عاشق بھی گیا سی میرے خیال میں، نہیں اللہ لے جائے، توجہ کریا جی، لے جائے۔ اللہ تعالیٰ اپنے حبیب دے میلاد دی برکت نال سب نو روزہ رسول دی زیارت نصیب۔ جس وقت حاجی جاندے نے نا مدینہ پاک، میں ایک دن ایک بابے نو پوچھیا، بزرگ نو، حج کر کے آیا، عمرہ کر کے، میں کہا بابا جی اسی تے ویکھیا نہیں، اسی تے حج نہیں ویکھیا، باقی یہ دسو کہ جدوں مدینہ پاک دے اندر انٹری ہوتی ہے، جدوں پہلی نظر سرکار دے روزے تے پیندی ہے تے ادوں کی منظر ہوندا؟ تے بابا کہندا قاری صاحب جے سچی پوچھ دیو تے کوئی بندہ اپنے اتھرو نہیں ڈک سکتا، کوئی بندہ اپنے اتھرو نہیں ڈک سکتا۔ میں کہ کی وجہ؟ انہیں کہ سرکار دا روزہ سونا ہی اینا کو ہے کہ جدو بندہ پہلی نظر ماردا نے تینج لگتا جی میں کملی والا سامنے تے پھر اپنے گناہ چیتے ہوندے نے، اکھاں وچوں رونا آ جائے۔ جدو سرکار دے روزے تے نظر پوے، نبی پاک علیہ الصلوۃ والسلام دے روزے، توجہ، سرکار دے روزے تے نظر پوے تے بندہ آپے تو باہر ہو جاتا ہے۔ جیڑا سرکار دے روزے نو ویکھے او تے آپے تو باہر ہو گیا، تے ابو بکر صدیق دی شان دا کی عالم ہوے گا جن نے میرے آقا نو اپنی گودی وچ پا کے تکیا، اپنی گودی دے اندر لٹا کے سرکار دے چہرے دی زیارت کی۔ سیدنا ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ دی پھر شان کیسی شان ہے، کیسا مقام ہوئے گا، اور پھر ویکھیا کیویں کسی بھی اپنے پیراں دی زیارتاں کرنی لیکن گلے شکوے نہیں مکدے۔ ابو بکر صدیق نے دسیا کہ پیر دا احترام کیویں کرنا ہے، اچھی کہہ دو سبحان اللہ، بڑی مہربانی۔ سیدنا ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ بارگاہ رسالت دے اندر میرے آقا علیہ الصلوۃ والسلام نو اپنی گودی دے اندر لٹا کے، کونین دا والی والدحا دے چہرے والا، واللیل دیاں زلفاں والا، ما زاغ البصر دے کاجل والا، وما ینطق عن الہویٰ دی زبان والا، والنصر دے زمانے والا، میرا سونا نبی حضرت سیدنا ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ دی گودی دے اندر لیٹے نے۔ سیدنا ابو بکر صدیق کونین دے والی، امام الانبیاء، سرور انبیاء، تاجدار بدحا صلی اللہ تعالیٰ علیہ وسلم دی زیارت کرتے ہیں اور چہرے دے اوتے ٹک ٹکی لا کے سرکار دا دیدار پہ کرتے ہیں۔ ادھروں سپ اپنا کام کری جا رہا ہے، سیدنا ابو بکر صدیق دی ہڈی تے ڈنگ ماردا ہے، پھر ہڈی دے اوتے ڈنگ ماردا ہے،
ہے ہڈی دے تے ڈنگ ماردا ہے آپ پیر نو ہٹاندے نہیں نظر نو اپنی نو ٹکا کے رکھیا ہے دھیان ادھر ادھر نہیں کیتا اور اس طریقے دے نال سرکار دی زیارت کردے نے اور اس طریقے دے نال بیٹھے نے کہ آپ اس طرح بیٹھے نے آپ فرماتے نے اور میں جڑے بھی پیراں دے نال محبت کرنے والے نے اپنے پیراں دے نال عقیدت کرنے والے نے اگر انہاں نو پتہ نہیں تے میرے کولوں سکھ لو کہ آ جاؤ انج اپنے پیر دا دیدار کرو انج اپنے پیر دی زیارت کرو انج اپنے پیر دی بارگاہ دے وچ بہو جویں میں بیٹھا وا دنیا دی پرواہ نہ کرو اپنے پیر نو تکنا دے انج تکو کہ اے تن میرا اے تن میرا اوے چشمہ میں مرشد ویکھنا اور لولو دے اوے مڈ لکھ لکھ چشمہ ایک کھولا ایک کجاہو اتنا ڈٹھیا اتنا ڈٹھیا اینے نال گل نہیں بندی سونیا ماں دان دے نینا والیا اینے نال گل نہیں بندی اتنا ڈٹھیا اوے مینوں صبر نہ آوے اور اگڑے اوے پجاں مرشد دا دیدار یا حضرت باہو مینو لکھ کروڑا او ہزار ویکھن نال تے کام ہی نہیں بندا انج ویکھو جویں ابو بکر صدیق نے ویکھیا سب بھی اپنا کام کیتی جا رہا یار نو پرواہ ہی کوئی پرواہ کیویں ہوئے سامنے ودھا دا چہرہ ہے یوسف علیہ السلام مصر دے بازار وچ آئے نا حسن دے شاہکار نے سبحان اللہ کیسا حسن بی بی زلیخا نے کیا کہ ایک مہربانی کرنی ایک نیکی کرنی فرمایا کی جدو میں کہاں تے رخ انور تو کپڑا چکنا سبحان اللہ تے ادھر بیبیاں نو سیب بھی بڑھا دیتے تے ہاتھ وچ چھریاں بھی دے دیتے تے کیا کٹنے ادو شروع کرنے نے جدو میں آکھاں اپنے آپ چیرنے نہیں انہوں نے تانا دیتا انہوں نے کیا تو ایک اڈی وڈی امیر بیبی ہو کے اپنا کی انہوں نام سی یار میرے ذہن چوں نکل گیا عزیز مصر دی بیوی ہو کے ایک غلام دے نال تو ایک غلام دے عشق دے اندر گرفتار ہو گئی بی بی زلیخا نے آکھیا کہیں ویکھیو صحیح سبحان اللہ تہاڈے عشق تو بھی صدقے جاواں سبحان اللہ بی بی زلیخا بھلا کی کہ انہیں کہا مینوں تانا مار دے ہو نا مینوں مہنا دیندے ہو بھی تو ایک غلام دے عشق دے اندر گرفتار ہو گئی ہے تو انہیں کہا کری تکیا جے صحیح ایک کری انہوں ویکھیا جے صحیح تے پھر مینوں دسیا جے کہ میں سچی ہاں سبحان اللہ ایک کری ویکھنا تسی ادھروں یوسف علیہ السلام محل دے اندر داخل ہوئے تو ادھر بی بی نے انہوں نے کہا لو تسی ہن سیب کٹنے شروع کر دیو تو یوسف علیہ السلام نے کہا کہ تسی ہن ذرا رخ انور تو کپڑا اٹھا دیو سبحان اللہ یوسف علیہ السلام نے اپنے رخ انور تو کپڑا چایا بیبیاں تکی جا رہی نے سیب کٹ گیا انگلاں کٹ گئیاں کپڑے خونوں خون ہو گئے زلیخا نے کیا دیکھو سیب انہیں کہ تواڈے ہاتھ بھی کٹے گئے انگلاں بھی کٹیاں گئیاں سلام دا دیدار ہوئے انگلاں کٹ جان تکلیف نہیں تھی ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ تے رخ ودھا وے گئے آپ دے سرکار دا دیدار کر رہے ہیں رخ انور جڑا سرکار یوسف علیہ السلام دا حسن بڑا بے مثال ہے لیکن سیدنا یوسف علیہ نبی جنا علیہ السلام دا
جتنا بھی حسن ہے آپ اپنے حسن کے اندر با کمال بھی نے بے مثال بھی نے لیکن جتنا بھی حسن یوسف علیہ السلام دا ہے اے سب حسن میرے مدنی ماہی دے جوڑیاں دا صدقہ نین دے والی دے جوڑیاں دا صدقہ سیدنا ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ تے بارگاہ رسالت دے اندر تے سرکار دے چہرے دی زیارت اپنی گودی دے اندر تے پھر لوکاں نو دس رہے ہیں کہ اپنے پیر دے نال عقیدت کرنے والے اپنے پیر دے نال محبت کرنے والے میں میری شان بڑی سیدنا ابو بکر صدیق دا مقام بڑا ہے میرے والوں ویکھو جویں میں اپنے پیر نال عقیدت کرنا پیا نا تسی بھی انج ہی کریا جی حضور تسی کیویں عقیدت کردے ہو آپ فرماندے نے میں تے لوکاں نوں اے سبق دینا وا لوکاں نوں اے درس دینا وا حضور کی آپ فرماندے نے میں عقیدت کرنا وا کہ در مرشد دا اوے خانہ اے کعبہ حج ضروری کریے تقوی رکھ کے اوے محبوبہ والا چل دوارا ملیے نعرہ تحقیق نعرہ تحقیق نعرہ حیدری وہ جو پہلو محمد میں دربار بنا ہے قرآن یہ کہتا ہے وہی یار بنا ہے وہ تین میں شامل پھر چار بنا ہے وہی بعد محمد کے سردار بنا ہے جا کھول کتابیں تحقیق یہی کہے گی تو جو بھی کہے دنیا انہیں صدیق کہے گی وہ دین نبی کو سدا پالنے والا وہ حکم نبی کا نہ ٹالنے والا وہ سانپ کے جبڑے میں قدم ڈالنے والا جاؤ ابو بکر تھا دنیا میں کوئی ڈھونڈ کے لاؤ ہے اتنی جرت تو پھر سامنے آؤ نعرہ تحقیق نعرہ حیدری سیدنا صدیق اکبر رضی اللہ عنہ تھوڑا جا پیچھے لے کے چلنا تھوڑا جا پیچھے لے کے جدو آدم علیہ السلام اللہ تبارک و تعالیٰ نے جسم دے اندر روح نو پھونکیا آدم علیہ السلام دی آنکھ کھلی توجہ کریا جی میرے والے جدو سامنے نظر پئی نا آدم علیہ السلام تے میرے آقا دا نام لکھیا نظر آیا سونے نبی دا نام لکھیا نظر آیا آدم علیہ السلام ادھر دھیان ماریا ادھر بھی سرکار دا نام ادھر دھیان ماریا بہت سارا جنت دے درختاں دے پتے پتے اوتے میرے آقا دا نام لکھیا عرض کیتی مالکا اے کون ہے جی دا نام لکھیا کون ہے اللہ پاک نے فرمایا آدم اگر اے نہ ہوندا تے تو ہی نہ ہوندا اے نہ ہوندا تے تو بھی نہ ہوندا یا اللہ ہے کون میرا آخر الزمان پیغمبر محمد مصطفیٰ میں مختصر لمبی بات یا اللہ جنہ جنت دے چپے چپے دے ذرے ذرے تے نام لکھیا تو میں نے بخائی دے میں دا دیدار کرنا چاہنا میں دا بولو میں دا 5 منٹ نے لگا چھڑن تو ٹینشن نہیں لینی میں دا دیدار کرنا چاہنا کاری صاحب نے بھی سانو پسا چھڈیا اج گل کر کے یہ نواں ساڈے واسطے ٹھوکا ٹھوک دیتا ہے وہ بندہ یہ سیاپے ایتھوں جیڑا بھی میں پھر بندہ آیا نا انہاں سامنے بندہ ہن نہیں کہہ سکدا کہ 5 منٹ یہ 2 گھنٹے لانے یہ بھی ساڈے واسطے نہ سیاپا پڑا چھڈیا کرم والے اللہ انہاں نوں تندرستی دے رکھے علماء اہل سنت دا علماء اہل سنت دا سایہ ساڈے سراں تے سلامت رکھے ساڈے خطیب اہل سنت عالم نبی فاضل جلیل حضرت علامہ مولانا قاری محمد آصف ندیم عثمانی صاحب ساڈے پنڈ دے اندر تشریف لے کے آئے نے دین دی خدمت واسطے آئے نے ٹھیک ہے تو ساڈا حق بندا کہ اسی انہاں دے نال تعاون کریے اسی انہاں دے نال موڈا لائیے اور دین دی خدمت واسطے آئے نے ماشاءاللہ انہوں نے اور یہ ساڈے ورگے مولوی نہیں ماشاءاللہ پڑھے لکھے مولوی اسی مولوی ہیں مولا نام ہے سمجھ آئی گل دی میں
ایسی میں مینوں تسی مولوی کہہ سکتے ہو، میں مولوی ہوں، یہ مولانا ہے جی۔ تو اللہ پاک دی خاص کرم نوازی ہے ماشاءاللہ، ایم اے اسلامیات نے، پڑھی لکھی شخصیت نے، پڑھی لکھی ہستی نے، اللہ تعالیٰ انہاں دا سایہ ساڈے سراں تے قائم دائم فرمائے۔ گرامی قدر حضرات، میں اجازت نال ایک دو گلاں ایک دو نہیں بلکہ ایک ہی، کیونکہ پھر دو کیتیاں پھر سیاپا پی جانا، ایک ہی کر کے میں چھٹی۔ سیدنا آدم علیہ نبی علیہ الصلوۃ والسلام نے قاری صاحب گل بابت دے لو وہ کہتے ہیں کہ ہم تو دغا کی جگہ دعا دیتے ہیں۔ اللہ میرا انداز اندر رومانٹک، تو رومانٹک انداز نالے سرکار دی تعریف ہو جاندی ہے، نالے حکم شریعت کی پاسداری ہو جاندی ہے، بے شک، نالے رب راضی ہو جاندہ ہے، نالے شاہ رب راضی ہو سبحان اللہ۔ سیدنا آدم علیہ نبی علیہ الصلوۃ والسلام نے عرض کی تھی مالکہ ایڈا سونا نبی ہے، ایڈا سونا، کہ سانو یہ دیدار کروا دے۔ اللہ پاک نے فرمایا آدم اپنے نوہاں وچ ویکھ، ہتھاں دے انگوٹھیاں دے جڑے نوہ نے انہاں وچ ویکھ۔ آدم علیہ الصلوۃ والسلام کھڑے ہو اپنے ہتھاں دے نوہاں دے وچ انگوٹھیاں وچ دھیان ماریا، نظر نہیں آیا۔ مالکہ کی گل ہے یا اللہ نظر نہیں آیا؟ فرمایا ایویں آ جانا، ایویں نظر نہیں ہونا یا اللہ، وجہ کی ہے؟ فرمایا کھڑا ہو پہلے میرے نبی دی ذات تے درود و سلام پڑھ۔ اج ساڈے اٹھ کے کھلو کے کہنے لگ پیندے نے کوئی لوڑ نہیں درود و سلام پڑھن دی، اے کتھے لکھیا؟ میں کہ اللہ دا قرآن پڑھ، اللہ نے قرآن دے اندر فرمایا ان اللہ و ملائکتہ یصلون علی النبی یا ایھا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما۔ اللہ تبارک و تعالیٰ نے لا رحم کتاب کے اندر ارشاد فرمایا، حضرات عزیز گھر کا لمبی ہو جائے گی۔ اللہ نے فرمایا یا اللہ کی گل ہے؟ فرمایا میرے نبی تے درود و سلام پڑھ۔ جب آدم علیہ الصلوۃ والسلام نے درود و سلام پڑھیا، میرے آقا علیہ الصلوۃ والسلام دا نور چمکا ماردا نظر آ گیا۔ جب آدم علیہ السلام نے ویکھیا آدم علیہ السلام دی ٹکٹکی لگ گئی ہے، آپ ٹکٹکی لا کے میرے آقا علیہ الصلوۃ والسلام دے نور نو دیکھی جا رہے نے، دیکھی جا رہے نے، دیکھی جا رہے نے۔ اللہ پاک نے فرمایا آدم یا اللہ کی گل ہے؟ فرمایا بس کر دے، بس کر دے۔ جب اللہ نے انی گل کی تھی، آدم علیہ نبی علیہ الصلوۃ والسلام نے اپنے ہتھاں نو اپنے انگوٹھیاں نو چم کے اپنے چک کے اپنے ہونٹاں نال لایا، انہاں نو چومیا، چم کے اکھاں دے نال لایا۔ اللہ نے فرمایا آدم گل ویکھن دی ہوئی سی، چومن دی نہیں۔ چومیا کدے واسطے؟ یا اللہ سونا ہی ایڈا سی، چومن تو بنا رہائی نہیں گیا۔ سونا ایڈا سی اس واسطے میں چم کے اپنی اکھاں دے نال لا لیا۔ جدو آدم علیہ نبی علیہ الصلوۃ والسلام نے کونین دے والی امام الانبیاء تاجدار وطہا صلی اللہ تعالی علیہ وسلم دا دیدار کیتا، آپ نے آپ دے نور دی زیارت کیتی۔ جدو آپ دی پہلی نظر سرکار دے نور اتے پئی تے بے ساختہ آپ دی زبان دے وچوں بھی یہ نکلیا سبحان اللہ۔ اچھی کیا دو سبحان اللہ۔ میرے گولڑے دے تاجدار نے دیکھیا سی نا سرکار نو زیارت کی تھی، سبحان اللہ۔ گولڑے دے تاجدار نے زیارت کی تھی نا تے اوتھے آپ نے لکھیا سی، آپ نے کلام لکھیا سی۔ اللہ حضرت امام محمد رضا کا فاضل بریلی رحمت اللہ علیہ، توجہ کریا جی۔ اللہ حضرت کو کسی نے پوچھا، اللہ حضرت مولوی احمد رضا جنہاں نو پیڑ ہوندی ہے نا وہ آپ دا نام لیندے نے مولوی احمد رضا۔ آپ دے کولوں کسی نے پوچھا انہیاں سرکار دیاں نعتاں لکھیاں نے تے ویکھیا بھی آ، یہ کیویں ہو سکدا ہے کہ جہدے نال اسی پیار کریے انہوں پتہ ہی نہ ہوے؟ اللہ حضرت نے سانو ایسا عقیدہ دیتا ہے۔ آپ دے کولوں کسی نے پوچھا اے احمد رضا مینوں یہ گل دس، تو نبی پاک نال بڑا پیار کرنا، بڑیاں نعتاں لکھیاں نہیں سرکار دیاں، نبی نو ویکھیا ہی؟ سبحان اللہ۔ نبی پاک علیہ الصلوۃ والسلام نو ویکھیا ہی؟ گل ویکھ کے کرنا، ویکھ کے بھی کر رہا تے ساریاں بغیر ویکھن تو کیتیاں، کوئی ویکھ کے بھی کر۔ اللہ حضرت جو روح تڑپ گئی
تے سرکار دی زیارت ہوئی ہے کہ ہو سکتا ہے کہ امتی نبی نو یاد کرے نبی نو پتہ نہ ہوئے اللہ حضرت امام محمد رضا کا فاضل بریلی رحمت اللہ تعالی علیہ نے انہیاں سرکار دیاں نعتاں لکھیاں نے انہی سرکار دے نال محبت کیتی ہے انہاں سرکار دے نال پیار کیتا ہے جدوں اللہ حضرت امام محمد رضا کا فاضل بریلی رحمت اللہ تعالی علیہ نے انہی گل سنی آپ دی روح تڑپ گئی کونین دے والی دا دیدار ہو گیا امام الانبیاء نے کرم فرما چھڑیا اللہ حضرت نے ویکھ کے تے قلم اٹھائی جدو سرکار دے چہرے نو ویکھیا تے ویکھ کے کہندے نے سونیا سرور کہوں تے مالک مولا کہوں تجھے سرور کہوں تے مالک مولا کہوں تجھے سرور کہوں کہ مالک مولا کہوں تجھے باغ خلیل کا گل زیبا کہوں تجھے یہی کام میرے گولڑے دے تاجدار سید میر علی شاہ صاحب رحمت اللہ تعالی جب آپ نے دیکھیا نا آدم نبی جی علیہ الصلوۃ والسلام جدو نظر پئی تے آدم علیہ السلام یہ کہن سے مجبور ہو گئے کہہ دو نا سبحان اللہ آپ بھی کہتے ہیں سبحان اللہ ما یجمالک ما احسانک ما لکا اور جملہ قابل غور ہے کتھے آدم نبی پیر میر علی شاہ نے کیا کتھے مہر علی میں جملہ بدل دیتا ہے آدم علیہ السلام نے ضرور کیا ہوگا کتھے آدم نبی کتھے تیری ثنا مشتاق اکھی کتھے جا لڑیاں تو سیدنا ابو بکر صدیق گودی وچ لٹا کے درد دی شدت دی وجہ نال اکھاں وچ اتھرو ہے وا صدیق تیرے اتھرواں تو قربان جاواں لکھا رخ انور تے رخ کدا سرکار دا ودھا یا کاری اکھ کھلی کیڑی اکھ ما زاغل بصر و ما طغى دیکھیا نا جدوں کی گل ہے صدیق کتنی ضرورت جو جانور تنگ کردا ڈنگ مار فرمایا تے پیر سرکار نے اپنا لابے دہن ابو بکر صدیق دی اڈی جلایا تیرا میرا تھوک نہیں حضرت قتادہ دی اکھ چ لگ جائے نا تے اکھ بار آئی باہر اکھ جیڑی آئی اکھ ہے وہ فٹ ہو جائے جنگ دے دوران صحابی رسول حضرت قتادہ دی اکھ چ تیر وجہ اکھ باہر آ گئی ڈیلا تلی تے رکھیا سرکار کو لا میری اکھ باہر آ گئی میرے آقا علیہ الصلوۃ والسلام نے مسکرا کے فرمایا قتادہ اکھ لینی کی جنت عرض کی حضور جنت تے تواڈے جوڑیاں دا صدقہ لب ہی جانی ہے سبحان اللہ جی جنت سرکار دے منن والے نوں نہیں لبنی تے لبنی کداں نوں جنت تے تواڈے صدقے لب ہی جانی ہے پھر میرے آقا نے فرمایا لین کی ہے حضور کانیا ہو کے ویکھی تے کی ویکھی سبحان اللہ جنت لبنی پر بیٹریاں دوویں اکھاں دوویں ٹھیک ہون گیاں تے پھر ہی کم بننا ہے تواڈے جوڑیاں دا صدقہ لبنی پر انج ویکھی تے کی ویکھی انج چس نہیں میرے نبی نے فرمایا کی چاہنا حضور اکھ ٹھیک ہونی چاہیے تے اے سی میرے آقا فرماندے قتادہ میں کو حکیم ہاں میں کو ڈاکٹر ہاں کسی طبیب کول جا کسی حکیم کول جا صحابہ دا عقیدہ ہے سونیا حکیم بھی تو ہے تے طبیب بھی تو ہے حکیم بھی تو ہے تے طبیب بھی تو سارے کام تیرے ہی میرے آقا علیہ الصلوۃ والسلام نے اپنا لابے دہن حضرت قتادہ دی اکھ وچ لایا اور اکھ نو فٹ کر دیتا حضرت قتادہ فرماتے ہیں مینوں اللہ دی عزت دی قسم ہے مصطفیٰ کریم صلی اللہ تعالی علیہ وسلم نے جڑی اکھ مینوں عطا فرمائی ہے آپ نے فرمایا جڑی اللہ نے دتی ہے صرف اگوں ویکھدی ہے جڑی مینوں مصطفیٰ نے عطا کیتی ہے اگوں بھی ویکھدی ہے تے پیچھوں بھی ویکھدی ہے سبحان اللہ لابے دہن دے وچ اتنی پاور ہوے اتنی طاقت ہوے
پھر آپ کی نشانہ ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ دی اکھ دے اتے لگ گئے ایڑی تے لگا ابو بکر صدیق دی ایڑی تے لگے تے درد گوا دے حضرت قتادہ دی اکھ وچ لگے تے اکھ فٹ ہو جائے میرے آقا علیہ الصلوۃ والسلام نے فوراً اپنا لابے دہن سیدنا ابو بکر صدیق دی ایڑی تے لایا ساریاں درداں مک گئیں ساریاں درداں ختم ہو گئیں تے ضرور سیدنا ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ نے کیا کہا صدا وصدا روے تیرا دوارا میرے دل دی مرضی ہے شیر کھڑے ہو کے پڑھیے نال ہی سلام شروع کر دئیے صدا وصدا روے تیرا دوارا صدا وصدا روے تیرا دوارا صدا وصدا روے تیرا دوارا یا رسول اللہ ایتھے ہوندے غریباں دا گزارا ایتھے ہوندے غریباں دا گزارا جنہ جنہ دا گزارا ہوندا بابا سے بلند پڑھ لو محفل مکن والی ایتھے ہوندا غریباں دا گزارا یا سیدی یا سیدی یا رسول اللہ ایتھے ہوندا غریباں دا گزارا یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم سونیا اے جنے بھی محفل جائے رہے انہاں دا ایہو عقیدہ ایہو ایمان ایتھے ہوندا غریباں دا گزارا اللہ تبارک و تعالی حاضری قبول منظور فرمائے مصطفیٰ جان شمائے بز میں ہدایت پیلا جس سہانی گھڑی چمکا تیبا